کیونکہ ایک بڑی ترتیب ہے وانڈے جدہ جو حصہ مل جانا ہے. حضور میں کوشش کر رہے ہیں کہ دو لینا دے دیں. بھائی جان ذرا سنیں. جداں چڑھ گئے چادر محرم دا، جداں چڑھ گئے چادر محرم دا، سادات نو ویکھ کے رو پانا. اللہ کرے کوئی سمجھ آئے. جداں چڑھ گئے چادر محرم دا، سادات نو ویکھ کے رو پانا. نازاں نال پلیاں لوڈیاں دے، نازاں نال پلیاں لوڈیاں دے، حالات نو ویکھ کے رو پانا. آنسو دی نظر حضور ایک بڑے ٹائم میں شعر ہے. جیڑے سید نبی دے سمدے رہے، جیڑے جگتی کھانے کھمدے رہے، اونا سرداراں دے ریت دی میں، اونا سرداراں دے ریت دی میں، ملاقات نو ویکھ کے رو پانا. جداں چڑھ گئے چادر محرم دا، سادات نو ویکھ کے رو پانا. آؤ سیدہ تیرے پتران دے، یا سیدہ تیرے پتران دے احسان تیرے میں، یا زہرا تیرے پتران دے، سیدہ تیرے پتران جس تے احسان ہوئے. ایک واری سیدہ کائنات دی بارگاہ سلام پیش کر رہا ہوں. زہرا کوئی یاد کر لینا ہوئے، کوئی یاد کر لینا ہوئے، ایک باری ضرور اٹھانا. سیدہ تیرے پتران دے احسان بتیرے میں، اسلام تے جو کیتے عہدان بتیرے میں، سیدہ تیرے پتران دے. اکبر دی عذاب ورگی دیسی نہ عذاب کوئی، او نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے، نت دین مسیتاں